گوشت والے کبوتر اجا رکھی ودیں گیا تو گوشت والے ودن تھا تیرے کلو ہاں کب پیا پے سلوار ڈٹھے میں ڈر دے پائن یہ سیلا بجا ہاں نریے آ گولو اوہ شیلا صاحب زو شیلا ودے او مشکا ودے حالت حالت ہاں سارے او مک پتہ ہے صاحب زو شیلا وچ ودے تے آ بیا ہاں ہاں کدی نہیں ودا کدی ودا ہے اے یار چلو بابا بہارے دیو او دلا سن اے بابا پوچھا ڈپلا ہے او دے سکھیا کشنی لانی بھا لگے جی کشنی لانی کیا